بسم اللہ الرحمن الرحیم۔ 21 فروری 2021، ماں بولی پنجابی دیہاڑ۔ اج چیئرنگ کراس پنجاب اسمبلی ہال دے سامنے پنجابی پیارے اکٹھے ہو رہے نیں۔ اسیں وی ویلنشیا توں اوس اکٹھ وچ رلت کرن لئی تھوڑی دیر تک پہنچ رہے آں۔ تے انشاءاللہ تعالیٰ کافی دوست احباب اکٹھے ہو گئے نیں، کجھ ہور وی نال مل جان گے۔ قافلے دی شکل دے اندر اسیں پہنچ رہے آں۔ تے اج دے اس اکٹھ دے حوالے نال ساڈا ایہہ سنیہا ہے کہ پنجابی بولو، لکھو، پڑھو تے سمجھو۔ پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے، ایہہ ساڈی منگ ہے۔ ایس ویلے میرے نال ایس پنجابی اکٹھ دے حوالے نال رلت کرن لئی موجود نیں محمد ظاہر بھٹی، زعیم صاحب، جناب نیّر صاحب، حسن شاہ صاحب، محمد اختر بھٹی گوجرانوالے توں آئے نیں تے ایہہ سارے پنجابی لئی منگ کر رہے نیں کہ پنجابی نوں اوہدا جائز حق دتا جائے۔ پنجابی پاکستان دی سب توں وڈی زبان ہے۔ 80% آبادی جیہڑی اوہ پنجابی بول رہی ہے تے صرف پاکستان نہیں، ایہہ آزاد کشمیر دی وی سب توں وڈی زبان ہے۔ تے اس لئی 1899 دے وچ مولوی محمد سلیمان صاحب نے لکھیا سی کہ پشاور تھیں جمنا تائیں، چمبا تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن ہے میرا۔ تے پنجاب دی دھرتی بڑی زرخیز دھرتی۔ اس بارے چ مولوی لطف علی بہاولپوری ہوراں آکھیا سی کہ سوہنے دیس پنجاب اتے ہے پنج تن پاک دا سایہ۔ سوہنے دیس پنجاب اتے ہے پنج تن پاک دا سایہ، پیر بہاؤالدین میرا جیں نور ظہور وکھایا۔ تے ایہہ دھرتی شاہد ہوراں دی اے، پہلواناں دی اے۔ کوئی کھیڈ ایسی نہیں، کوئی میدان ایسا نہیں جتھے پنجابیاں نے میدان نہ ماریا ہوئے۔ عالمی سطح دے اتے کشتی دے اندر، اس توں علاوہ ہر کبڈی دے اندر، تے ہن کبڈی ہاکی دے اندر اور عالمی سطح دے اتے پنجابی کھڈاری جیہڑے نیں اوہ پچھانے گئے نیں، اوہناں دا اک ناں بنیا، گولڈ میڈل حاصل کیتے، اولمپکس تک گئے نیں۔ ہن کبڈی اک عالمی کھیڈ بن چکی ہے۔ انشاءاللہ تعالیٰ اوہ ویلا دور نہیں کہ گلی ڈنڈا وی، ایہدے وی عالمی کپ ہون گے انشاءاللہ تعالیٰ۔ تے جاگ پنجابی جاگ، سید بلھے شاہ ہوراں کہیا سی کہ اٹھ جاگ گھراڑے مار نہیں، ایہہ سون تیرے درکار نہیں۔ اٹھ جاگ گھراڑے مار نہیں، ایہہ سون تیرے درکار نہیں۔ تے پنجابی جاگے گا۔ پنجابی دے جاگن دا مطلب ایہہ کہ پاکستان جاگ رہیا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں توقع کر رہے ہاں کہ حکومت ایہہ ساڈی بنتی اتے توجہ دے گی تے پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کرے گی، کیوں جے ایہہ پاکستان دی سب توں وڈی زبان ہے۔ آئین پاکستان اس دا حق دیندا ہے۔ عالمی ادارہ یونیسیف، اقوام متحدہ دا جیہڑا ذیلی ادارہ ہے، اوہ اس حق نوں مندا ہے۔ تے دنیا چ کوئی علاقہ ایسا نہیں جتھے ماں بولی نوں سکولاں، کالجاں چ لاگو نہ کیتا گیا ہوئے۔ تے ایہہ جائز منگ ہے۔ ہن میں گزارش کراں گا محمد ظاہر بھٹی ہوراں نال کہ اوہ وی کوئی اس بارے چ گل کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویکھو جی، ہر سال 21 فروری نوں پوری دنیا چ ماں بولیاں دا دیہاڑا منایا جاندا ہے تے اسیں وی ایتھے لاہور چ ہر سال ریلی دا بندوبست وی کرنے آں اور ایہہ دیہاڑ نوں اسیں پنجابی زبان لئی منانے آں۔ دیکھو جی، ایہہ کہیا جاندا ہے کہ ایہہ پنجابی نوں کجھ لوک علاقائی زبان ہے۔ میں تے ایہنوں جی علاقائی زبان نہیں آہندا، میں ایہنوں قومی زبان آہنا۔ اوہدی سب توں وڈی وجہ ہے کہ ایہہ پاکستان دے 70% تقریباً لوک جیہڑے نیں، حسین صاحب 80% کہہ رہے نیں، میرا خیال ہے کہ 70% تسیں چلو من لو، 70% لوکاں دی زبان ہے۔ پورا پنجاب، آزاد کشمیر، KP دے وچ وی 25% لوک اور سندھ چ 25% اور بلوچستان چ کافی تعداد پنجابیاں دی ہے۔ ایہہ مختلف لہجے نیں، 25 توں زیادہ لہجے چ بولی جاندی ہے۔ تے کیونکہ ایہنوں گزشتہ 150 سال توں بالکل نظر انداز کیتا گیا ہے۔ جدوں انگریز آیا 1849 توں بعد، اوہناں ایتھے سکول جیہڑا نواں سسٹم جیہڑا دتا سکولاں دا، ایجوکیشن دا نواں سسٹم دتا، اوہدے وچ اوہناں پنجابی نوں رائج نہ کیتا۔ انگریزی جیہڑی ہے، فارسی دی جگہ تے انگریزی نوں سرکاری درباری زبان بنایا تے سکولاں دے وچ اوہناں اردو رائج کیتا۔ چلو اردو وی مغلاں دی زبان سی، لیکن لوکل زبان نوں بالکل نظر انداز کرتا گیا۔ اوہدی فیر اس توں بعد ایہہ ہویا کہ ساڈی ایلیٹ جیہڑی پنجابی ہے، اوہناں جیہڑا ہے پاکستان بن گیا، اس توں بعد ایہناں بالکل نظر انداز کرتا۔ ایہنوں اک طبقاتی تفریق جیہڑا لے آندا گیا۔ اور میں سمجھنا کہ بہت ہن ضرورت محسوس کیتی جاندی۔ لوک پنجابیت دی گل کردے نیں، دراصل پاکستانیت ہے۔ اوہدی وجہ کہ جدوں اکثریتی زبان ہے، پاکستان دی سب توں وڈی زبان اے۔ Majority is the authority. Majority is authority. تے لیکن ان لکیلی دیکھو، اج 21 فروری دا دیہاڑا منایا جا رہیا یو این ولوں، یونیسکو ولوں۔ اوہدی تسیں بیک گراؤنڈ دا تہانوں پتہ ای ہوئے گا کہ اوہ وی ساڈے پاکستان دا حصہ سی، مشرقی پاکستان بنگالی، اوہ وی میجارٹی سن۔ اوہناں نوں حق نہ دتا گیا۔ فیر اوہناں جلسے جلوس کیتے تے اوہدے چ 1953 چ کجھ شہید کر دتے گئے۔ اوہ اوہناں دی یاد منان واسطے ہر سال یونیسکو نے اوہناں نوں اوہ ہر سال ایہہ دن رکھیا، مخصوص کیتا اے۔ اج میں سمجھنا کہ پنجابی، جیویں زیادتی بنگالیاں نال سی جی، بنگال کیونکہ اکثریتی سی اور اکثریتی زبان سی اور اوہنوں اگنور کیتا گیا تے اوہ ساڈے توں علیحدہ وی ہو گئے۔ میں سمجھنا جی اک علیحدگی وچ ایہہ وی اوہناں دی اک محرومی اے کہ اج پنجاب نال زیادتی نئیں، جیہڑا کہ 60% اے، پورے پاکستان دا 70% ریونیو دیندا اے۔ ریونیو انسان آہندے نیں کراچی جیہڑا 67% دیندا اے، میں ایہہ گل نوں نئیں مندا۔ ویکھو جی، جنی فیکٹریاں نیں جی، اوہناں دے جنے بینک نیں، سارے بزنس اوہناں دا پنجاب وچ۔ میں کوئی قومیت دی گل نئیں کر رہیا۔ ہیڈ آفس کراچی نیں، کراچی دا بڑا کنٹریبیوشن اے، اوہ وی ساڈا۔ ویکھو جی، ایتھے پنجابی تے کم از کم 30، 40، 30%۔ اصل ایہہ کہنا چاہ رہے نیں کہ میرا مقصد ایہہ وے کہ ایہہ کوئی پنجابیت دی گل نئیں، ایہہ قومیت دی گل اے۔ اور پنجاب نال زیادتی جیہڑی اے، ایہہ پنجاب نال زیادتی، پاکستان نال زیادتی اے۔ ایہہ زیادتی نوں ختم کرنا اے اور جنی دیر تک اسیں پنجابیاں نوں پہچان نئیں دیاں گے، ایہہ نہ پاکستان نوں پہچان دے سکے، نہ ہور کسے نوں۔ اور میں سمجھنا ضروری ہو چکیا اے۔ اٹھو، ایہہ عزم کرو اس گل دا، اور ایہہ اسیں ایہنوں اپنی زبان دا حق جیہڑا اے، ایہہ سانوں آئین دیندا اے، سانوں قانون دیندا اے۔ ہائی کورٹ نے فیصلہ دے دتا کہ پنجابی نوں پنجاب وچ لاگو کیتا جائے۔ ٹھیک اے، ایہہ تسیں تھوڑا تھوڑا سمائل وی کر رہے او، اچھی گل اے، لیکن گل ایہہ وے کہ میرا ایہہ بڑا سیریس معاملہ اے اور انشاءاللہ تعالیٰ جنی دیر تک اوہ کوئی سرکاری درباری زبان نئیں بناواں گے، اونی دیر تک ایہنوں فروغ نئیں مل سکدا۔ ساڈے اولیاء، ساڈے صوفیاء، اوہناں، اج اسیں مسلمان آں اوہناں دے پیغام دی وجہ نال۔ اوہناں دا پیغام کس زبان وچ سی؟ پرچار اوہناں پنجابی چ کیتا سی۔ کسے زبان دے خلاف، اردو سکھو، چائنیز سکھو، عربی سکھو، جیہڑی مرضی زبان، فارسی سکھو، لیکن اپنی زبان نہ چھڈو۔ جیہڑا بھل جائے زبان اپنی نوں، اوہ کھو جائے پچھان اپنی نوں۔ ایہہ واسطے آؤ، اٹھو، اس گل دا عزم کریے، گورنمنٹ اگے منگ کریے، مطالبہ کریے اور اسیں سارے مل کے جائیے، اپنی آواز نوں اک لاؤڈر وائس بنائیے اور اقتدار دے ایواناں تک ایہہ گل پہنچائیے کہ ویکھو، ایہہ عار محسوس جیہڑے تسیں کردے او پنجابی بولن چ، ختم کرو اور ایہنوں لاگو کرو۔ اور انشاءاللہ تعالیٰ ایہہ رہی گل کہ ایہہ جدوں پہچان ای لوکاں نوں ملے گی، ویکھو جی، طبقاتی تفریق جیہڑی ختم ہوئے گی، اوہ پنجابی زبان کرے گی۔ ایہہ اکثر وچارے ساڈے دیہاتی بندے نیں، میرے ورگے سادہ بندے جو کچہری، کورٹ کچہری جاندے سن، انگریزی اردو چ گلاں کردے نیں، اوہناں نوں وچاریاں نوں سمجھ نئیں آؤندی۔ ویکھو، جنی دیر تک تسیں اپنے لوکاں نوں زبان نئیں دیو گے، اوہ کمپلیکس دا شکار نیں۔ تے ایہہ ضروری اے کہ تسیں اکثریت نوں حق دیو، اور ایہہ بڑا ہن اے، وقت دا تقاضا اے۔ ٹھیک اے، اردو وی اک ساڈی زبان، انگریزی وی سرکاری انٹرنیشنل زبان اے، لیکن پنجابی نوں پچھے نہ کرو۔ پنجاب اے، پنجاب پاکستان دی پہچان اے۔ 60% پاکستان دا ایہہ لوک بولدے نیں۔ اور انشاءاللہ تعالیٰ اسیں اپنی ایہہ منگ جیہڑی اے سرکار تک رکھاں گے اور اپنا منوا کے رہواں گے۔ بہت بہت ودھیا گل۔ تے ایہہ اج اسیں عزم کرنے آں کہ پچھلے سال اسیں اکٹھے ہوئے، اس توں پچھلے سال وی اکٹھے ہوئے، اس توں اک بڑے 10-15 سال توں ایہہ تحریک چل رہی اے۔ لوک لہر۔ ایہہ اسیں، ایہہ لوک لہر اے، ایہہ لوکائی دی گل اے۔ اسیں ایہہ گل دا ویروا کرنا کہ اسیں کنا کو اگے ودھے آں۔ ساڈے اک دوست نیں، 100 بندہ، 100 بندے دا ہر روز آندے نیں مینوں، لیکن اج اوہناں باقی اکٹھے کر لینا۔ اگرچہ بندے کچھ پچھے رہ گئے نیں۔ بہت ودھیا، بہت ودھیا۔ بہت شکریہ جی۔ لو جی۔ اچھا جی، اسیں اپنی گل نوں اگانہہ ودھاواں گے۔ کوک پاکستان کوک دے بیلیاں دے وچ سید حسن شاہ صاحب وی موجود نیں۔ اسیں ایہناں نال گزارش کراں گے، ایہناں دے اگے کہ بینتی کراں گے کہ تسیں وی کجھ پنجابی اپنی ماں بولی دے حوالے نال گل کرو۔ جی، سب توں پہلے تے میں سارے بھراواں نوں جی آیاں نوں کہنا۔ ویکھو، اج پنجابی دا جیہڑا اکٹھ ہون جا رہیا، اوہدا سب توں مین مقصد ایہہ ہیگا کہ اسیں اپنی، یعنی کہ جیہڑی مدر ٹنگ ہیگی آ، اوہنوں پنجابی ماں بولی چ کنورٹ کر دئیے۔ انگریزی نوں اسیں نا اینا اپنے اتے طاری کر لیا کہ اسیں اوہدے وچ اپنی ماں بولی نوں بھل گئے آں۔ بہت ودھیا۔ تے جدوں اپنے بچیاں نال اپنی ماں بولی چ گل نئیں کراں گے، تے اگے ساڈی نسل تک اوہ جیہڑا ساڈا پیغام آ، نئیں جا سکدا۔ میرا تاں سب توں وڈا مین پوائنٹ ایہی ہیگا کہ بچیاں نوں ہر تعلیم دیوو، بھاویں انگریزی ہوئے، بھاویں اردو ہوئے، پر اوہناں نوں اک چیز دی ایہہ یعنی کہ نصیحت کرو کہ اپنی ماں بولی نوں اگے اپنی اولاد دے وچ نا کنورٹ ضرور کرنا اے، منتقل کرنا ہیگا۔ کیونکہ اگر ایہہ سٹیپ اسیں لے لیندے آں تے سمجھو ایہہ ای ساڈی سب توں وڈی نا اپنی ماں بولی دے نال جیہڑا عزم اسیں کیتا نا، اوہنوں نبھاواں گے اسیں ایہہ سٹیپ لے کے۔ باقی میں بہت زیادہ شکر گزار ہاں حسنین بھائی دا کہ اوہناں نے سانوں ایتھے دعوت دتی اے، سانوں اپنے نال لے کے چلدے نیں۔ چلو، ساڈا وی تھوڑا بہت حصہ پے جاندا اے ایہدے وچ۔ میں بہت ہی زیادہ بڑی بڑی مہربانی جی، اسیں بہت شکر گزار ہاں۔ ہن میں گوجرانوالہ توں آئے نیں محمد اختر بھٹی ایڈووکیٹ صاحب تشریف فرما نیں، تے ایہناں اگے وی میں بینتی کراں گا کہ کجھ ماں بولی دے حوالے نال گل کرن۔ دیکھو جی، ایہہ ہر بندے نوں جیہڑا ہے نا، اوہ پتہ ہے کہ ساڈی جیہڑی پنجابی جیہڑی ہے نا، مادری زبان ہے، ماں بولی زبان ہے، اور ایہی جیہڑی زبان ہوندی ہے، اوہ پہچان ہوندی ہے کہ ایہہ بندہ جیہڑا نا، ایہہ پنجابی ہے، سندھی ہے، بلوچی ہے، انگریزی ہے، کہ کس یعنی نسل نال تعلق رکھدا ہے۔ تے جے اگر اسیں ایہنوں ہی، اسیں اگر پہچان نوں اسیں بھلا دتا اور ایہدی جگہ تے اسیں باقی زباناں نوں فخر کرنے آں، جیہڑا کہ ایہہ احساسِ کمتری ہے۔ تسیں لینگویج سکھو، زباناں سکھو، جیہڑی مرضی سکھو دنیا دی، لیکن ایہہ نہیں کہ تسیں اپنی زبان جیہڑی ہے اوہنوں، اوہ اپنی جگہ دے اتے نیں زباناں دا سکھنا، لیکن پنجابی زبان جیہڑی ہے، ایہہ ساڈی پنجابیاں دی شناخت ہے اور ایہنوں اسیں جتنا وی ہو سکے فروغ دینا چاہیدا ہے اور ایہدے واسطے گورنمنٹ لیول تے وی جیہڑا نا جی سانوں احتجاج کرنا چاہیدا ہے کہ گورنمنٹ جیہڑی ہے نا جی، اوہ سرکاری سطح تے وی ایہہ جیہڑی پنجابی زبان ہے، ایہدے فروغ واسطے اقدامات کرے اور ایہہ بہت ضروری ہے۔ بہت ودھیا۔ ایہدے نال ہی ساڈی ترقی دا راز ہے۔ بہت شکریہ۔ بہت ودھیا جی۔ سید حسن شاہ ہوراں نے جیہڑی گل کیتی کہ اسیں اپنے بالاں دے نال پنجابی بولیے تے اپنی مدر لینگویج لئی اپنی ماں بولی نوں اگے پہنچائیے۔ تے محمد اختر بھٹی ہوراں نے وی ایہی گل کیتی کہ سرکاری سطح تے تے پرائیویٹ سطح دے اتے اپنی پچھان نہ گواؤ تے اپنی پچھان دی حفاظت کرو۔ ہن میں جناب کوک پاکستان گروپ دے اک بڑے وڈے آگو جناب نیئر گجر صاحب دے نال گزارش کراں گا کہ ایہناں دے قوم دا اک وصف ہے کہ بڑے بڑے وڈے شاعر پیدا ہوئے۔ میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ، جنہاں نے آکھیا، ڈٹھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھا مثل حسن آباد پنجاب۔ عجب پنجاب ہر ملکوں نیاری، بہشتاں وچ ہے حوراں نوں پیاری۔ سرکار میاں محمد بخش رحمۃ اللہ علیہ گجر برادری نال بلانگ کردے ہن۔ اس توں علاوہ مولوی غلام رسول عالم پوری رحمۃ اللہ علیہ نے وی یوسف زلیخا دا قصہ لکھیا، قصۂ احسن لکھیا، امر ہو گیا۔ ہن میں اوسے گجر قوم دے اک عظیم سپوت جناب نیئر گجر صاحب، جیہڑے پہلاں کیو بلاک جوہر ٹاؤن چ رہندے ہن، اج کل چھتری والا چوک ایتھے کول ہی رہائش ایہناں دی۔ میں ایہناں کول گزارش کراں گا کہ جناب تسیں پنجابی اپنی ماں بولی دے حوالے نال اپنے افکار، اپنی فکری گلاں کوئی ساڈی ساڈے نال سانجھ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تاں بہت بہت شکریہ حسنین بھٹی صاحب دا، اوہناں نے سانوں دعوت دتی ایتھے آؤن دی۔ پنجابی لئی جیہڑی اسیں تحریک چلا رہے ہاں، اوہدی سب توں وڈی وجہ ہے کہ پنجاب دی جیہڑی محرومیت ہے، اوہ دور ہونی چاہیدی ہے۔ ساڈی محرومی کی ہے؟ دیکھو، کسے وی قوم دی جیہڑی بنیاد ہے، اوہدی کی ہوندی ہے؟ زبان۔ جیہڑا بندہ اپنی زبان توں دور ہو جاندا ہے، اوہدی کوئی بنیاد نہیں ہوندی۔ دیکھو، اسیں اج کل دی جیہڑی ایہہ چل پئی ہے پود، انگریزی سکھ سکھ کے کم کرنا ہے، انگریزی سکھ سکھ کے چلنا ہے، ایہدے نال کوئی ترقی اسیں نہیں کر سکدے۔ اوہدی سب توں وڈی وجہ ہے کہ جیہڑا بندہ اپنی بنیاد توں دور ہو جاندا ہے، اوہدی کوئی اہمیت نہیں ہوندی، اوہدی کسے قسم دی کوئی ترقی پذیرائی نہیں مل سکدی۔ انگریز آیا، انگریز اپنی زبان لے کے آیا، اوہنے اپنی زبان ساڈے چ انجیکٹ کر دتی۔ اسیں ہلے وی انگریزی زبان بولنے آں تے اپنی زبان توں دور ہو گئے آں۔ دیکھو، جدوں تک تسیں اپنی زبان دے قریب نہیں ہووو گے، تسیں کجھ نہیں کر سکدے، تہاڈی پہچان ہی نہیں ہے۔ جیہڑا بندہ رل مل جاندا ہے، اوہدی کوئی پہچان نہیں ہوندی۔ لہٰذا ساڈی جیہڑی اج دی بیٹھک ہے تے اج دی جیہڑی ساڈی لوک مہم اسیں کرن جا رہے ہاں، اوہ سب توں وڈی وجہ ایہی ہے کہ اسیں اپنی پنجابی نوں فروغ دئیے۔ تے جیہڑا ساڈا سب توں وڈا مطالبہ ہے حکومت دے نال کہ ساڈے علاقے دے وچ، صوبے دے وچ پنجابی نوں لاگو کیتا جاوے، سکولاں، کالجاں، دفتراں چ پنجابی نوں لاگو کیتا جاوے۔ جدوں تک اسیں پنجابی دے نال اپنی جیہڑی سنگت ہے، اوہ نہیں جوڑاں گے، ساڈا کجھ نہیں ہو سکدا۔ بہت بہت۔ شکریہ ادا کرنا چاہواں گا فیر حسنین بھٹی صاحب دا تے ظاہر بھٹی صاحب دا کہ اوہ سانوں موقع دیندے نیں ہر واری ایتھے آن دا تے گل کرن دا۔ ایہناں دا بہت بہت شکریہ تے مہربانی۔ بہت ودھیا جی، بہت ودھیا۔ ساڈے نال اج دے اس رلت کرن جیہڑا اسیں جا رہے ہاں، جیہڑا ساڈا اکٹھ ہویا ہے، ایہدے وچ ساڈے نال اک جاتک جناب زعیم صاحب وی موجود نیں۔ زعیم صاحب جاتکاں دے اتے بہت زیادہ کم کر رہے نیں، اوہناں نوں ماں بولی پنجابی دے حوالے نال، کیونکہ جدوں ماں بولی دی اسیں گل کر رہے ہاں تے جاتکاں توں شروع ہوندی ہے۔ جدوں جاتک بال ساڈے نال ہون گے تے تاں ہی ساڈا سنیہا جیہڑا اگے پہنچے گا کہ اج دا بال کل دا جوان ہے، جیہنے اس قوم دی باگ دوڑ سنبھالنی ہے، اس قوم نوں اگے لے کے ٹرنا ہے۔ تے ساڈے نال جیہڑے جاتک موجود نیں، جناب زعیم صاحب مختصر جیہے ٹائم دے وچ اپنی گل کرن گے۔ جناب زعیم صاحب۔ السلام علیکم۔ پہلے ایہہ گل ہے کہ اسیں 100 بندے لے کے چلے آں اج۔ ودھیا۔ مال روڈ تے۔ ماشاءاللہ۔ تے جوہر ٹاؤن تے اسیں بندے پھڑنے نیں، حالی ریڈی تے اس وقت جانا ہے تے انشاءاللہ تعالیٰ اوہناں دے بندے لے کے تے اک گڈی اودھروں جانی ہے۔ تے نال میں تہانوں نظم سناؤ۔ محمد اختر بھٹی نال ساڈی درخواست ہے کہ ساڈا کیس لڑن پنجابی دا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہائی کورٹ دے اندر۔ تے میں تہانوں نظم سناں۔ دیساں وچوں دیس سوہنا پنجاب اے، ایہہ میرے پاکستان دی جند جان اے۔ ایہہ دیس اے ہرے بھرے کھلیاناں دا، ایہہ دیس اے محنت کش کساناں دا۔ ایہہ دھرتی اے پہاڑاں تے سبزہ زاراں دی، ایہہ دھرتی اے نہراں تے دریاواں دی۔ ایہہ دیس اے گبھرو جواناں دا، ایہہ دیس اے شاہ اور پہلواناں دا۔ ایہہ آن اے میرے مزدوراں دی، ایہہ شان اے میرے کساناں دی۔ ایہہ دھرتی اے پیراں فقیراں دی، ایہہ دھرتی اے دینداراں دی۔ لمبا کر ذرا۔ ایتھے وگدیاں ٹھنڈیاں نہراں نیں، ایتھے رکھاں دیاں ٹھنڈیاں چھاواں نیں۔ اس تے پنجتن پاک دا سایہ اے، اس تے رب دا خاص احسان اے، احسان اے۔ ماں دھرتی دا ہمیشہ دم بھریے، اس نال ہمیشہ پیار کریے۔ سارے ہو جان آپس وچ متفق، کدے نہ پائیے آپس وچ فک۔ ظاہر اے میرا مان اے، ایہہ میرے ملک دی پہچان اے۔ ودھیا، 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 بہت ودھیا، بہت ودھیا۔ زعیم صاحب نے بہت ودھیا گل کیتی۔ ایہناں کہیا جی، ایتھے وگدیاں ٹھنڈیاں نہراں نیں، ایتھے رکھاں دیاں ٹھنڈیاں چھاواں نیں، اس تے پنجتن پاک دا سایہ اے، اس تے رب دا خاص احسان اے۔ تے سارے ہو جاون آپس وچ متفق، تے کدے نہ پائیے آپس وچ فک۔ لو جی، پنجابی ماں بولی دا سنیہا ہی ایہہ وے کہ کوئی فک نہیں۔ سندھی پڑھو، بلوچی پڑھو، پشتو پڑھو، چینی پڑھو، اردو پڑھو، فارسی پڑھو، انگریزی پڑھو، ساریاں زباناں چنگیاں، مگر کسے زبان دا جوڑ ماں بولی نال نہیں ہو سکدا۔ تے اوہ ماں بولی جیہڑی پاکستان دی 80% آبادی دی زبان ہے تے آزاد کشمیر دی وی سب توں وڈی زبان ہے، ہن اس نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کیتا جائے۔ پاکستان دی ہائی کورٹ اس دا فیصلہ کر چکی ہے، لاہور ہائی کورٹ لاہور۔ تے انشاءاللہ تعالیٰ اج اسیں رلت کرن لئی جا رہے ہاں مال روڈ، چیئرنگ کراس، پنجاب اسمبلی دے سامنے۔ تے ایہہ انشاءاللہ پیغام اگے جائے گا۔ بہت شکریہ جی سارے بیلیاں دا۔ نہیں، فائدہ کی آ جائے۔